چیک کر لیندے آں۔ آ ساڈے نال۔ جے بھا جی صحیح ہوئے گی نا، دھیان نال۔ میں اڈا دینا جے فیر۔ باہر دھیان نال کریں۔ سارا خاندان اڈا دینا جے۔ او ویکھیں کتے ساڈے نال نہ آ جائے۔ میں تہانوں دسدا جے۔ آ جا اوئے، آ جا اوئے۔ اوئے، ایہنوں پھڑ کے رکھ۔ تیرے جیہڑے آ نا، ایہہ سارے بدلے لئے گی۔ میں جگیردار مار دینا یار سارے پنڈ چ۔ لو بھا جی۔ ہاں۔ کنے پیسے؟ اچھا، کرنا انج ای۔ اوئے، انج ای کرنا۔ چل آ فیر، ایہنوں لے کے کیویں جانا ہن؟ او تسی بے فکر ہو جاؤ، تسی ہن نکلو، کسے دی توپ تے اگے نہیں کھلوئی دا، ہیں؟ نکلو۔ اوئے آہو بھائی، اوہنے لینی میری توپ اے۔ پیسے لے لے۔ آہ، گڈو دی توپ اے۔ ایہدا اگر توں پرمٹ وی لینا، تینوں برطانیہ جانا پینا۔ اوہ کیہڑی گلی چ بھا جی؟ اوہ برطانیہ، لندن۔ اوہ شیخوپورے دے نال۔ او بڑے منہ تیرا۔ لے پھر آ گیا۔ گل سن لا، اینی دیر ہو گئی آ، مہینہ ہو گیا، کاروبار کوئی نہیں۔ بالکل اس طرح ای۔ ویہلے بیٹھے آں۔ ہاں جی۔ کوئی نہ روٹی، نہ پانی، نہ کوئی آنڈے چنے، نہ کوئی باربی کیو۔ ساڈا وی دل کردا۔ جی۔ اگے سوچن ڈیا سی کہ کنے دن ہو گئے نیں، کوئی شکار نہیں پھسیا، کوئی موتی نہیں پھسیا۔ یار، گاہک ای کوئی نہیں۔ کوئی گاہک ای نہیں آیا۔ لو جی، 2 کلے زمین وی آپاں ویچ دتی اے، پیسے ساڈے کول آ گئے نیں، لیکن گل بہت ماڑی اے، اوہ جیہڑا پنڈ دا چودھری، اوہدا منڈا بڑا دشمن بنیا میرا۔ دسو، پنڈ دے وچ واری ہوندی سی ساڈی پانی لاؤن دی، تے اوہ زبردستی آپ لا لیندا سی۔ لیکن کوئی گل نہیں، اوہدے کول آپاں انتقام لینا اے۔ بےبے نوں میں کہہ کے آیا کہ میں اوہنوں نہیں چھڈنا۔ انشاءاللہ تعالیٰ ہن میں دیکھنا ایہہ ہیگا کہ کتوں مینوں کوئی پستول، کوئی دونالی لبھ جے نا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام جی۔ بھائی، کی حال اے؟ کی حال اے؟ بھائی، کنے دی لئی؟ ایہہ کوئی نہیں، میں لے کے دتی اے۔ بھا جی، ہور سب ٹھیک اے؟ بالکل شکر اے۔ بھا جی، میں ببو خان جی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، بھا جی، اپنا کوئی ایتھے کوئی دکان نہیں ایسی ہیگی جتھوں اسلحہ بھا جی مل جائے؟ کی مطلب، اسلحہ لینا کیوں آ؟ بھا جی، پنڈ دے وچ نا دشمنی ہیگی اپنی اک جگیردار دے منڈے نال۔ اچھا۔ اوہ زبردستی نا پانی لا لیندا سی، واری ساڈی ہوندی سی۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ فیر ساڈی زمین سک جانی۔ زیادتی۔ اوہناں نے زیادتی کرنی بھا جی۔ ایہہ تے زیادتی اے۔ میں اس دکھ چ ادھی زمین ویچ آیا۔ نا یار، تیرا دکھ۔ ہن زمین نہیں اینی ہیگی بھا جی، لیکن پیسے ہیگے نیں۔ تے بےعزتی بھا جی بہت اے۔ ببو اوتھے کہہ کے آ گیا کہ میں تینوں دساں گا۔ لیکن ایہہ اے کہ میں تیرے پیار نال میں کہندا نا، ہمیشہ توں بھرا وا میرا۔ ہاں جی۔ تیرا درد سانوں آ۔ توں فکر نہ کر۔ بڑی مہربانی بھا جی۔ جے تینوں اسی سارے تیرے دکھ حل کر دئیے۔ ایمان نال؟ توں یقین کریں، بڑا خوش ہوویں گا۔ اچھا جی۔ ساڈے کول جیہڑا وی آیا، اسی اوہدے دکھ دا حل اللہ دے فضل نال کڈھ کے گھلیا۔ اچھا جی۔ بھا جی، مینوں کی کرنا پئے گا ایسا کہ میرا دشمن وی مر جائے؟ توں ساڈے کول آ گیا۔ آہ کی لگا تہاڈے ایتھے؟ بھائی، ایتھے نا، ایتھے مینوں کسے نے نا، چودھری دے منڈے نے ایتھے مینوں ایہہ لت ماری سی بوٹ۔ اوئے ہوئے ہوئے، دشمنی ودھی آ۔ ہاں۔ ایہدا مطلب اے کہ توں بدلہ انتقام فوری طور تے لینا چاہندا ایں۔ جی۔ وی توں آ گیا ہن ساڈے کول جوانا، تیری ساری ٹینشن مک گئی۔ سارے شریک انج ساڑ بھن کے رکھ دینے نیں۔ میری گل سن لا۔ جی۔ اج کل اسلحے دی بڑی سختی ہوئی اے۔ ہاں جی۔ آہو، پستول۔ پستول ہوئے نا۔ نہیں، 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 پستول بڑا مشکل، اوہ تے لبھ جاندا اے۔ ہاں۔ اوہدا لائسنس نہیں بندا۔ ہاں بھائی۔ بھائی جان، مہینہ مہینہ کچہریاں رولدے رہیے، فیر جا کے بندا۔ تے ساڈی اک تینوں ایسی شے لے دئیے کہ ساری زندگی یاد کریں توں، سارے شریک بھاویں مکا دے۔ اچھا جی۔ ہاں۔ اکو بمب دے نال۔ ہاں جی۔ اچھا جی۔ اوہ ویکھ سامنے، اوہ جیہڑی توپ لگی آ۔ ہاں بھائی۔ ایہہ میرے باپ دادے دی نشانی آ۔ اچھا جی بھائی۔ ایہہ ایسی آ کہ ایہدا اک گولا چلائے گا نا، ہاں، تے تیری ساری جنی دشمنی اے نا، توڑ تک جڑوں مک جائے۔ اچھا جی۔ تے فیر توں خوش ہو جائے گا۔ ایہدا مطلب اے کہ منڈا اک دشمن اے، اوہدا سارا خاندان ای اڈ جائے گا۔ اوہ اڈ جائے گا۔ اچھا بھائی۔ پچھوں وی نہ کوئی دشمن اٹھ پوے۔ تے ایہہ بھائی تہاڈی اے؟ ایہہ میرے باپ دادے دی آ۔ تے بھائی تسی ویچنی؟ ویچنی آ، لیکن ایہہ آ کہ شرم وی آؤندی آ بئی باپ دادے دی نشانی اسی ویچیے۔ لیکن ایہہ آ بئی توں آ گیا وا۔ ہاں بھائی۔ تے سانوں احساس ہویا۔ اچھا بھائی۔ تیرے تے احساس ہویا سانوں۔ بڑی مہربانی بھائی، تہاڈیاں مہربانیاں۔ تیرا دکھ سن کے ساڈا دل دکھیا۔ ہاں بھائی، میں تہاڈا۔ کوئی گل نہیں، توں فکر نہ کر۔ ہاں۔ اوہ توپ تیری آ۔ ہاں۔ تے بھائی، ہیگی مہنگی آ۔ کنے کو پیسے بھاجی ایہدے؟ ہیگی تے بہت مہنگی آ۔ اچھا بھائی۔ لیکن ایہہ آ کہ تینوں اسی سستی دے دیاں گے۔ ہاں بھائی، ایہہ تسی کرنا، فیر دیکھنا میں اوہدا خاندان ویکھنا تسی۔ توں ویکھ، آ جا، پہلاں چیک کر لے، جے تینوں پسند آؤندی آ تے اوہدا بھا کر لا۔ تسیں پہلے پیسے دس دیو کنے نیں۔ پیسے ایہدے بہت مہنگے آ، توں روپیہ 2 لکھ دے دئیں سانوں۔ 2 لکھ؟ ہاں، صرف 2 لکھ؟ صرف 2 لکھ۔ ویکھ کڈی توپ آ، ایہہ مونہوں بولدی آ، ویکھ ذرا۔ اینے پیسے بھا جی؟ ہاں، ہاں۔ پنڈ مکا دیویں جوانا۔ اوہ دیکھ، اوہ بولدی آ، کڈے کڈے ٹائر نیں اوہدے۔ بھائی، تسیں ایتھے کیوں کھڑی کیتی؟ ایہہ ویچن لئی کھڑی کیتی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ تے ایہہ تسیں ہن مینوں ویچ دیو گے؟ ایہہ سمجھ لے کہ تیری آ۔ سچی مچی بھا جی؟ ہاں جی۔ سچی مچی۔ اچھا۔ آہو۔ ایماندار؟ ایمانداری دی گل اے۔ تے بھا جی، فیر دسو کی حساب کتاب اے؟ آ جا کول، جا کے چیک کر لیندے آں۔ چلو چیک کر لیندے آں۔ آ ساڈے نال۔ جے بھا جی صحیح ہوئے گی نا، دھیان نال۔ میں اڑا دینا جے فیر۔ باہر دھیان نال کریں۔ سارا خاندان اڑا دینا جے۔ او ویکھیں کتے ساڈے نال۔ میں تہانوں دسدا جے۔ میں تہانوں دسدا جے۔ آ جا۔ اوئے آ جا اوئے۔ اوئے ایہنوں پھڑ کے رکھ صفدر۔ کاہدے پیسے لیندا توں؟ اچھا بھا جی۔ اوہ پھڑ۔ ایہہ ہن اپنی اے؟ آ تیری آ جیہڑی ساری آ توپ کھلوتی آ۔ اڑا دینا ای میں۔ آہ کی لگا تیرے، آہ کی لگا؟ بھائی، ایہہ مینوں نا اوہنے ٹھڈے مارے، ایتھے ماردا سی نا ٹھڈ، اوہ فیر میرے ایتھے ہوندی سی۔ توں فکر نہ کر، ویکھیں ہن ٹھڈے تیرے جیہڑے آ نا، ایہہ سارے بدلے لے گی۔ میں جگیردار مار دینا ای۔ سارے پنڈ چ ناں ہوئے گا تیرا۔ فشکاں ای پا دینیاں۔ ہاں جی۔ آ ایدھر۔ تے بھائی، اندر نہ جائیں، ایہہ توپ تیری آ۔ اچھا جی۔ ایہدا اک مقابلہ جیہڑا نا کروڑاں دا۔ اچھا بھائی۔ لیکن اسیں تینوں 2 لکھ چ دینی اے۔ بھائی، تہاڈی بڑی مہربانی اے، تسیں میرا ذہن ٹھیک کیتا، میں بڑا پریشان سی۔ نہ کر، تیریاں ساریاں ٹینشناں مکا دے گی۔ میں زمین ویچنی نہیں سی، اس دکھوں ویچ کے آیا ہن۔ پیسے لے کے آیا نال؟ ہاں جی۔ پیسے تے تے بھا جی، ایہدا کوئی دسو آپاں کوئی طریقہ کیویں چلاؤنی، کی حساب؟ ایہدے چلاؤنی ایہہ آ کہ پچھے نہیں اوہ لگا گولڈن جیہا؟ ہاں بھائی۔ اوہنوں پھڑ کے انج کھچنا وا۔ اچھا جی۔ او یار، مینوں نہ مار۔ اچھا جی۔ کھچ لیا، کھچ لیا۔ یار، نہیں یار۔ استاد جی، آ تسیں مینوں ٹھیک سکھا۔ کھچ لیا۔ صفدر، میں اچھا جی۔ ایہہ بھائی، ایہہ نہیں کرنا استاد جی۔ ایہہ توں کھچنا۔ ہاں۔ تے دوآ، او تیرے شریکاں نوں جانا تے شریک سارے سواہ ہو جانے آ۔ ایمان نال؟ ہاں۔ پیسے تے پیسے۔ آ بےبے، آ تیرا پتر ببو، او شہر پہنچ گیا ای۔ او دشمناں کول لے لاں گے بدلہ آپاں۔ بےبے، میں تینوں پہلے نا پنڈوں لیا کے شہر رکھاں گا۔ تیرا ببو پورا پنڈ ای اڈاوے گا۔ ہاں۔ تیرے پتر نے انج کرنا ای اے۔ ہاں۔ دیکھیں بےبے، دیکھیں توں سہی۔ ہاں بےبے، بس ہو چلا سودا۔ ہاں، ہاں۔ اب بس بےبے، توں گڑ والے چول پکا، میں آ رہیا۔ پیسے کڈھ، پیسے۔ لو بھا جی۔ ہاں۔ کنے پیسے؟ اچھا، کرنا اے جی۔ اوئے، کی کرنا اے؟ لو بھا جی، کنے پیسے کہے تسیں؟ پیسے 2 لکھ روپیہ۔ اچھا، زبان کرنا۔ اپنی نہ لاواں گا۔ اچھا، ایہہ تے ہو گئے میرے۔ ہاں بھا جی، ایہہ تہانوں سمجھو آ گئی پہلی قسط۔ ہاں جی، ہاں جی، واہ جی واہ۔ ٹھیک اے؟ ہاں جی، ہاں جی۔ نقد ایہنوں کہیا 2 لکھ روپیہ۔ چلو بندیا، مہینہ ہو گیا سی دیہاڑی بنی نوں۔ بھا جی۔ تے مالکا تیرا شکر اے۔ تینوں 2 لکھ روپے دی بڑی مہنگی، تینوں کہیا 2 لکھ۔ بھائی، ایہہ تہانوں میری پہلی قسط آ گئی۔ آ گئی، ٹھیک آ۔ بھائی، تے تسیں مینوں سمجھا دتا کہ آپاں انج، تے جدوں انج کر کے فیر کی کرنا میں؟ ایہہ توں انج کر کے تے تھلے لمے پے جانا۔ ہاں، ہاں۔ ایہہ تھلے لمے پینا، گولا جیہڑا اتوں دی جائے گا سدھا شریکاں ول۔ ہاں۔ ایہہ ساہیوال ہوندا سدھا جائے گا نارووال دی اتوں دی گھم کے۔ ہاں۔ واپسی تیرے کول آئے گا، آ کے دسے گا میں چل آیا۔ او بھائی، تے ایہہ کتے رکے گا بندہ، چاہ چوہ پی لیندا، سگرٹ سگرٹ؟ اچھا۔ ہاں جی۔ ویری گڈ، ٹھیک اے۔ گولا راہ چ رکدا، تیرے پکوڑے وی راہ چ مل جان گے۔ تے تہانوں ہن باقی کنے پیسے نیں؟ قسطاں ہیگیاں۔ ہاں، باقی 1,90,000 روپیہ توں دینا سانوں۔ تہانوں پتہ اے کہ اج کل موبائل قسطاں تے، ٹی وی قسطاں تے، ہر شے، گڈی قسطاں۔ بھا جی، ہر شے تے کی، بڈھی قسطاں تے۔ وی کرنا تے انج ای اے۔ ایہہ میں لے لئی۔ تے بھائی، ہاں جی۔ ایہہ مینوں پتہ لگ گیا ہن ایہدے نال نا دشمناں نوں مارن واسطے اک بسترا وی ہونا چاہیدا اے۔ بسترا؟ جدوں انج جو کرنا اے، نال فیر لمے نہیں پینا۔ اوہدا مزہ آؤنا ای۔ اوہ بسترا، میری گل سن لے، تینوں اسیں کولوں دے دیاں گے۔ آپاں ٹھیک اے بھائی، تسیں کسے طرح مینوں بسترا دینا، ہاں، جتھے میں لمے پینا۔ بالکل۔ یار ببو دیاں چلاؤنیاں ویکھنا، ببو چلائے گا۔ ہاں، ہاں۔ فیر توں اوتھے کہیں گا، مولے نوں مولا نہ مارے تے مولا دیاں مردا بھینا۔ نہیں، VCR نہیں لاؤندے اوتھے۔ اوتھے صرف ببو دا ٹانگا ہونا چاہیدا۔ ہاں۔ ببو نے چلاؤن توں پہلے وی کہنا، "دشمنو تیار ہو جاؤ۔" جی ہاں، جی ہاں، جی ہاں۔ فیر ببو اوہناں دی فوتگی تے جائے گا۔ ہائے، ہائے، ہائے۔ واہ۔ تے چلا فیر، ایہنوں لے کے کیویں جانا ہن؟ اوہ میں، تسیں بے فکر ہو جاؤ، تسیں ہن نکلو، کسے دی توپ دے اگے نہیں کھلوئی دا، ہیں؟ نکلو۔ اوئے آہو بھائی، اوہنے لینی میری توپ اے۔ پیسے لے لے۔ ہاں، ببو دی توپ اے۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ بھا جی، ایتھوں کوئی گڈ ریڑھا، کوئی کھوتا ریڑھی وڈی ساری، اوہ کتھوں لبھ جائے گی؟ کتھوں لبھے گی؟ توں کی کرنی اے بھئی؟ سامان تاں تیرے کول ہیگا نہیں، کھوتا ریڑھی تے کی فاقہ لد کے لے جانا؟ بھائی، تسیں تے مخول ای کر رہے او، تسیں وڈے ہیگے او، ویسے سوہنے لگ رہے او۔ لاہور شہر اے۔ اچھا۔ ایتھے سارے سوہنے سوہنے نیں، ایتھے کوجھا کوئی وی نہیں ہیگا۔ او بھا جی، اصل چ دشمنداری اے، ببو خاں آیا شہر دے وچ۔ او توں آیا کتھوں بھلا؟ بھا جی، میں پنڈ رہنا، پنڈوں آیا ایتھے سدھا ای۔ کیہڑا پنڈ اے؟ اپنا پنڈ ہیگا چھتی چک، اچا پنڈ۔ اچا پنڈ؟ اوتھوں میرے ابے دی اک واری منجی ڈگی سی بھا جی۔ میں فیر پہلے منجی لیاندی، ابا میں کہیا رہن دیو۔ اوہدا ناں اچا پنڈ نہیں، اوہدا کوئی ناں نوں، کوئی ضلعے دا ناں نہیں؟ او بھا جی، بس ایہہ چک جھمرے دے لاگے ای ہیگا۔ اچھا، اچھا۔ ایہہ کھوتا ریڑھی کی کرنی اے، پک اپ کی کرنی اے؟ لبھ جانی اے ایتھے، بھا جی، شہر بھریا پیا۔ آپس دی گل اے، اپنی ہیگی دشمنداری ببو دی پنڈ دے وچ۔ تیری ایمانداری اے تے ایماندار نوں گھبران ڈیا۔ ایمان نال اجے تاں میں کڈھیا ای نہیں، کیونکہ ہے ای نہیں۔ اوہناں جی ایہہ توپ لئی اے، ایہہ اوہناں نے کہیا کہ ایہہ تیری اے، ایہہ لے لئی ببو نے ہنے ٹاکی موڑ لے لئی۔ ہاں جی، 10,000 روپیہ ایڈوانس ٹوکن دتا اے۔ اوئے پھٹے منہ، ایہہ توپ، ایہہ کس نال لجا سکنا توں؟ ایہہ تہانوں ای تے پچھ رہیا کہ بھئی گڈ ریڑھا، کوئی ریڑھا، ایہنوں پچھے رکھاں گے۔ اوئے ہوش کر۔ ہاں جی۔ کھلوتا کتھے ویں؟ ایہہ گورنمنٹ the property اے۔ ہاں جی۔ ایہہ صرف اوہناں نے نمائش واسطے رکھی اے۔ ایہہ تے مغلاں دے دور چ چلدیاں ہوندیاں سن۔ تینوں کون ویچ گیا بھئی؟ او بھا جی، اوہنے کہیا سی کہ انج کر کے کھچنی، نال اوہنے بسترا وی دتا اے۔ اوہ کہہ رہے کہ ایہہ دشمناں دے کول، میں کہیا میں پورا پنڈ ای اڈا دیاں گا۔ اوئے، ایہہ تے کبوتر نہیں مار سکدی، پھٹے منہ تیرا، اوہ کنا کبوتر بیٹھا اے۔ ایہہ تے کبوتر نہیں مار سکدی، ایہہ تے ویسے ای اوہناں نے ویسے نمائشی طور تے لا کے رکھی اے۔ تے اوہ 10,000 روپیے والے بھائی کتھے چلے گئے بھا جی اوہ؟ نہیں تے یار، تہانوں ایہہ پتہ نہیں لگا کہ بھئی ایہہ چیز ویچن والی ہے۔ اوہ اسلحہ رکھنا تے اج کل ویسے ای غلط اے۔ گورنمنٹ نے کہہ دتا بھئی ناجائز اسلحہ۔ تے ایہہ ایتھے کھلوتی اے ایسے واسطے کہ ایہدا تے لائسنس پرمٹ نہیں مل سکدا کتوں۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہدا اگر توں پرمٹ وی لینا، تینوں برطانیہ جانا پینا۔ اوہ کیہڑی گلی چ بھا جی؟ اوہ برطانیہ، لندن۔ اوہ شیخوپورے دے نال۔ او پھٹے منہ تیرا۔ اوہ انگریز جنہاں نے 100 سال حکومت کیتی اے، اوہناں دے وقتاں دیاں، مغلاں دے وقتاں دیاں توپاں نیں۔ 10,000، اوہ ایتھے بھائی کتے؟ کچھ لوک ایتھے آ جاندے نیں، آ کے تے لوکاں دے ہتھے چڑھ جاندے نیں۔ اوہ کچھ لوک بھکھے وی نیں، جیہڑے ایہو جیہاں بندیاں نوں ورغلا کے تے ایہو جیہاں نایاب چیزاں دے جاندے نیں۔ ناظرین، ایہہ ورثہ اے، ایہہ اوہناں دی باقیات دی نشانی اے جنہاں نے جنگاں دے وچ حصہ لیا۔ تے تہانوں ہور وی مزید لاہور شہر دیاں تمام چیزاں، نایاب چیزاں جیہڑیاں کیمرے توں اوجھل رہیاں، اوہ دکھاواں گے۔ تے ساڈے نال رہوو، دیکھدے رہوو۔ اک منٹ۔